تے جناب چک چک کے بخاری مسلم دیاں حدیثاں ساڈے سامنے پڑھن گے۔ دیکھیں جی حضرت عبداللہ بن عمر آپ فرماتے ہیں کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام رفع یدین کرتے تھے جدوں تکبیر تحریمہ کہندے سی ادوں، اور جدوں رکوع چ جاندے سی ادوں، اور جدوں رکوع چ اٹھدے سی ادوں نبی پاک علیہ السلام آپ رفع یدین کردے ہوندے سی۔ جناب پھر اٹھ کے آن گے روایت پیش کرن گے، حضرت مولا علی شیر خدا آپ نے فرمایا کہ نبی پاک اس طریقے دے نال نماز پڑھتے سی کہ آپ رفع یدین کرتے سی۔ پھر جناب اٹھ کے آن گے حضرت مالک بن حویرث، انہاں دے نام یاد کر لیو، یہی روایتاں انہاں کو ہوندیاں نے، اس تو ہٹ کے نہیں ہوندیاں۔ پہلا نام لیا میں حضرت عبداللہ بن عمر دا، دوسرا نام ہے تواڈے سامنے کنہاں دا لیا، کنہاں دا، حضرت مولا علی، تیسرا نام حضرت مالک بن حویرث۔ انہاں دیاں روایتاں پیش کردے نے کہ جناب انہاں نے اس طریقے دے نال فرمایا۔ سب تو پہلی گل تو یہ وے کہ جناب تسی روایتاں لے آؤ بخاری چو، مسلم چو، ترمذی چو، نسائی چو، ابن ماجہ چو، جیڑی مرضی کتاب چو تسی روایتاں لے آؤ، اسی روایتاں دا انکار نہیں کردے، اسی یہ کہنے ہیں کہ دین ادھا بیان نہ کرو، اسی روایتاں ساریاں نو ماندے ہیں، چاہے بخاری مسلم نسائی ترمذی کتے بھی آئی ہیں روایتاں نو تے اسی ماندے ہیں کہ جناب نبی پاک علیہ السلام رفع یدین کردے رہے نے، اسی خود کہنے ہیں کردے رہے نے، اسی خود کہنے ہیں کردے رہے ہیں، یہ انکار ہی نہیں ہے۔ یا تو ساڈا انکار ہوئے تسی جدوں روایتاں چکو گے سانو لیا کے دکھاؤ گے لو جی بخاری میں یوں مسلم میں یوں، او بھائی اسی تے انکار کردے ہی نہیں۔ ساری روایتاں تسی اگر ساڈے سامنے 100 پڑھیے اسی کہنے 200 اسی تانوں پیش کر دینے کہ ہاں جی کیتا نبی پاک نے رفع یدین، پھر جی تسی کیوں نہیں کردے، تسی کیوں نہیں کردے؟ اسی کہنے ہیں جناب اسی اس وجہ تو نہیں کردے کہ نبی پاک علیہ السلام پہلے کیتا بعد وچ چھڑ دیتا، پہلے کیتا ہی نبی پاک علیہ السلام نے، لیکن بعد وچ نبی پاک علیہ السلام نے چھڑ دیتا۔ جدوں نبی پاک علیہ السلام نے چھڑ دیتا تے جیڑا طریقہ نبی پاک چھڑ کے جاری کر کے چلے جان انہوں ہی سنت آکھیا جاندہ۔ اسی کہنے سنت طریقہ نبی پاک علیہ السلام دا یہ وے کہ آپ رفع یدین کرنا چھڑ گئے سی، اسی اس تے عمل کر دے ہیں، تے لہذا جیڑے رفع یدین کر دے نے اس سنت دے خلاف چل دے ہیں۔ اسی تے ساڈا تے موقف ہے وے، اسی یہ کہنے ہیں کوئی ایک حدیث، لفظ بولو میرے نال، کوئی ایک حدیث، دوسری شرط کوئی ایک دے نال صحیح حدیث، ایک دے نال صحیح حدیث، تیسری شرط مرفوع حدیث، تیسری کی شرط مرفوع حدیث، پہلی شرط کوئی ایک حدیث، دوسری شرط صحیح حدیث، تیسری شرط مرفوع حدیث، چوتھی شرط کہ او دے اندر اے بھی ہوئے کہ نبی پاک علیہ السلام نے آخر عمر تک آپ نے رفع یدین کیتا، تو سان ثابت کر دیو اساں رفع یدین شروع کر دیں، ایک بھی نہیں لیا سکدے، پوری دنیا دیاں حدیثاں دیاں کتاباں پڑھ لے، میرا چیلنج ہے کہ آخر عمر تک نبی پاک دا رفع یدین ثابت ہوئے۔ پھر تسی کہو قاضی صاحب تواڈے کو پھر کادی دلیل ہے کہ نبی پاک چھڑ دیتا سی، تواڈے کو کادی دلیل ہے؟ میں کہ آ جاؤ دلیل پیش کر دیں ہیں، ٹینشن نہیں لینی۔ اے جناب مسلم شریف میرے سامنے موجود ہے، مکتبہ تبریدی جناب، یہ وچوں میں باب الامر بالسکون فی الصلاۃ، باب دا نا ہی کہنا نے بنیا، باب دا نا امام مسلم نے بنیا کہ نماز دے اندر سکون اختیار کرن دے حوالے دے نال باب، او دے اندر آپ نے روایت ذکر کیتی۔ عن جابر بن سامورہ، حضرت جابر بن سامورہ فرماندے نے خرج علینا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی کریم صلی اللہ علیہ وسلم ساڈے وال تشریف لے کے آئے اور فرمایا فقال مالی اراکم رافعی ایدیکم، فرمایا مینوں کیے، فرمایا میں تانوں دیکھدا واں کہ تسی اپنے ہاتھے اس طرح بار بار چک دیو کانہا اذناب خیل شمس، جس طرح کہ سرکش گھوڑے اپنیاں دماں نو ہلاندے ہی رہندے نے، فرمایا تسی نماز اپنے ہاتھے ہلاندے ہی رہندے ہو، فرمایا
اسکنو فی الصلاۃ، نماز دے اندر سکون اختیار کرو۔ اس کتاب دے تے نماز نبوی کتاب دے نا تے تحقیق کی، انہیں لوگوں جھانسا کتاب چ کی دیتا، دیکھو جی اے تے روایت ہی نماز تو علاوہ ہاتھ ہلان دے بارے ہے، نماز تو علاوہ ادا ادا ہاتھ کری جانا، نبی پاک تے انہاں تو روکیا۔ وہ عقل دیا انیا تو مر گیا، تیری عقل مر گئی ہے۔ فی الصلاۃ دے لفظ تے واضح نماز میں، نبی پاک نماز میں کہہ رہے، تو لوکاں دی اکھاں چ سدھا ہی گھٹا پائی جانا، کہی جا رہے ہیں سدھا سدھا ہی کہی جا رہے ہیں جی یہ تو نماز کے علاوہ کی بات ہے۔ فی الصلاۃ نماز میں، واضح طور تے لفظ ہے نے نماز میں۔ اور ادھر نے جناب اٹھ کے مرزا انجینئر اور وہ فالوور اٹھ کے جناب ادھر گلاں کرن گے، دو چار روایتاں سنان گے، بھائی ساڈا جڑا چیلنج ہے وہ دے مطابق تو گل کر، ساڈے چیلنج دے مطابق سانو دلیل دے، پھر تے مزہ آوے نا۔ تو اٹھ کے دوجیاں چیزاں پڑھیے جنہاں اسی بھی مانتے ہیں، یہ تو گل ہی کوئی نہ ہوئی ہاں کہ جنہاں اسی مانتے ہیں تو وہ چیزاں ساڈے سامنے اٹھ کے پڑھی جائیں جناب۔ پھر اس موضوع دے اتنے میرے کول بڑیاں روایتاں موجود نے، اے ابو داؤد شریف اے جناب باب دا نام کی رکھیا، اے خود تسی دیکھو تو کوئی بندہ آ کے دیکھ سکدا، جناب باب من لم یذکر الرفع عند الرکوع، یہ انہاں لوکاں دے بارے باب، انہاں روایتاں دا باب کہ جناب جنہاں نے کیا کہ رکوع دے وقت رفع یدین نہیں کرنا۔ امام ابو داؤد نے پورا باب ہی بند دیتا انہاں دے بارے، واضح طور تے جناب انہاں نے روایت ذکر کی تھی۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ آپ کی فرماندے نے، الا اصلی بکم صلاۃ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضرت عبداللہ بن مسعود فرماندے نے کیا میں تانوں اودا نماز پڑھ کے نہ دکھاواں کہ جس طرح نبی پاک پڑھدے ہوندے سی۔ اور جناب ایتھے بھی روایت موجود ہے، اے میرے کول ترمذی شریف، اے ہی روایت ترمذی شریف دے اندر اے بھی موجود ہے، ایک ہاتھ میرے ابو داؤد ایک ہاتھ ترمذی ہے۔ حالے بھی کہو مولوی اپنے کولوں گلاں پیا کردا، بڑی حیرانی دی گل ہے جناب، جنہوں کتاباں ویکھ کے بھی یقین نہ آوے ہیں۔ واضح طور تے میں کہنا میں دوڑ نہیں گیا، بعد چاہ کے میرے کو کتاباں ویکھ سکدا جناب، واضح طور تے روایتاں موجود نے۔ حضرت عبداللہ بن مسعود کی کہندے نے، اور ادھر بھی جناب یہی روایت موجود ہے، حضرت عبداللہ بن مسعود کی کہندے نے، آپ نے کی فرمایا کہ میں تو انہوں نبی پاک دی نماز نہ پڑھ کے دکھاواں کہ نبی پاک نماز کیویں پڑھدے ہوندے سی۔ قالا فصلا، آپ نے نماز، حضرت علقمہ فرمانے نے آپ نے نماز پڑھی ہے، اور پڑھی آپ نے کس انداز نال، فلم یرفع یدیہ الا مرہ، آپ نے پوری نماز صرف ایک دفعہ ہی رفع یدین کیتا۔ نبی پاک ظاہری پردہ کر چکے سی، اس تو بعد حضرت عبداللہ بن مسعود نے دسیا۔ ہن میں تانوں اگلی جڑے میں نام تین یاد کروائے سی میں ادھر بھی لے آن لگا، انہاں چوں ایک نام میں تانوں دسیا سی حضرت مالک بن حویرث دا، ہن انہاں نوں کلیئر کرن لگا۔ حضرت مالک بن حویرث نبی پاک دے صحابی نے، گنتی دے 20 دن صرف نبی پاک دے نال رہے نے، صرف 20 دن گنتی دے نبی پاک نال رہے تے اے جناب حضرت عبداللہ بن مسعود کون نے؟ علماء دا اتفاق ہے، محدثین دا اتفاق ہے، نبی پاک دے 4 یاراں تو بعد جنہاں نوں سب تو وڈے علم والے صحابی بولیا جاندہ حضرت عبداللہ بن مسعود نے، جڑے نبی پاک دے دور چ جڑے فتویٰ دیندے ہوندے سن۔ اور یہ عبداللہ بن مسعود جنہاں دا لقب ہی سارے محدثین لکھدے نے صاحب الوسادۃ والنعلین، کہ اے نبی پاک دے انج دے غلام سن تے انہاں نے ہر وقت نبی پاک دیاں جتیاں مبارک تے تکیہ مبارک چکیا نال رہندے ہوندے سی۔ ایک بندے ساری زندگی نبی پاک نہ گزاری، ایک بندے 20 دن گزاری، 20 دن والے جناب کہن کے جناب رفع یدین نبی پاک کیتا، اے جناب ساری زندگی والے کہن کے نبی پاک رفع یدین چھڑ دیتا، دسو ہن کدھر جاواں گے؟ کہنا نہیں مننا گے؟ ساری زندگی والے نہیں مننا گے جناب۔ حضرت عبداللہ بن مسعود واضح طور تے، اور جناب اے دے اندر اے ترمذی شریف میرے ہاتھ دے اندر موجود ہے، حدیث دا نمبر ہے 257، حدیث دا کی نمبر ہے 257 جناب۔ اے دے اندر بھی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کو آپ دی یہی روایت ذکر کیتی جناب، انہوں نے امام ترمذی نے ایتھے بھی صحیح دے لفظہ لکھے نے، صحیح اے دے اندر بھی صحیح، خود اے محقق نے صحیح دے لفظ لکھے، روایتاں صحیح نے جناب۔ اے دے اندر امام ترمذی نے روایت لے کے نا کیا وفل باب عن البراء بن عازب، کہنے نے ایسی مسئلے چ نبی پاک دے دوسرے یار حضرت براء بن عازب دی روایت ہے، امام ترمذی کہہ رہے ہیں، کہنے نے
حدیث ابن مسعود حدیث حسن، کہنے نے کہ جناب حضرت عبداللہ ابن مسعود دی حدیث حسن ہے، جبکہ انہوں نے البانی نے کہا صحیح ہے، حسن تو اوپر والا درجہ انہیں منیا۔ وَبِهِ يَقُولُ غَيْرُ وَاحِدٍ مِنْ أَهْلِ الْعِلْمِ مِنْ أَصْحَابِ النَّبِيِّ وَالتَّابِعِينَ، ایک کہنے جناب تہاڈا موقف کتوں؟ امام ترمذی کہندے اے موقف تے نبی پاک دے صحابہ کرام دا کئیاں دا سیگا، والتابعین اور تابعین دا سی، وَهُوَ قَوْلُ سفیان الثوری، حضرت سفیان ثوری دا بھی یہی قول ہے اور اہل کوفہ دا بھی یہی قول ہے۔ ہن اہل کوفہ دساں کون ہے؟ جدو مولا علی آپ ادھر منتقل ہوئے سی 1500 صحابہ ادھر منتقل ہوئے سی، یعنی کہ اے فتوی امام ترمذی دا کی دسدا اہل کوفہ، یعنی کہ 1500 نہیں کم از کم 1000 صحابہ ہی مان لو کہ وہ بھی بغیر رفع یدین تو نماز پڑھتے سی۔ اور خود جناب ابن تیمیہ جدا میں پہلے حوالہ دیتا ہوں پھر وہ حوالہ دینا، ابن تیمیہ نے لکھیا جناب، انہیں واضح طور پہ اپنے فتاوی دے اندر لکھیا کہ اگر کوئی بندہ رفع یدین نماز نہیں کرتا تو تاں بھی کوئی مسئلہ نہیں۔ اتنے پرانے امام جناب مصنف ابن ابی شیبہ انہاں نے ایک نہیں بہت ساریاں روایتاں انہاں ذکر کیتیاں۔ ہن میں اگلے دو حوالے بھی میں کلیئر کرنے نے تواڈے سامنے، انشاءاللہ تانوں مزہ آ جائے گا۔ اے جڑی انہاں نے کہا سی نا حضرت برہ بن عازب تو بھی روایت ہے، اے ایتھوں ہن میں تانوں وہ حضرت برہ بن عازب دی روایت پڑھنا۔ ان نبی صلی اللہ علیہ وسلم کانا اذا افتتح الصلاۃ رفع یدیہ، آپ فرمانے نے کہ نبی پاک علیہ السلام جدوں نماز شروع کر دے ادوں رفع یدین کر دے، ثم لا يرفعهما حتى یفرغا، فرمانے نے کہ پھر پوری نماز کتے بھی رفع یدین نبی پاک نہیں سی کر دے، پوری نماز کتے بھی رفع یدین نبی پاک علیہ السلام نہیں سی کر دے۔ اور جناب اگے وہی روایت حضرت عبداللہ بن مسعود والی آ گئی، پھر اس تو اگلی روایت جناب حضرت مولا علی آ گئے، میں کہا سی نا مولا علی دا بھی نام لیندے نے، اے ہن مولا علی دی اپنی گل آ گئی۔ ان علی کان یرفع یدیہ اذا افتتح الصلاۃ ثم لا یعود، حضرت مولا علی شیر خدا آپ اپنے رفع یدین کردے ہوندے سی جدوں نماز شروع کردے سی، ثم لا یعود پھر آپ نہیں سی کردے ہوندے، اس تو بعد آپ نہیں سی کردے ہوندے۔ اور جناب اگے بھی روایت، پھر اس تو اگلی بھی روایت، پھر اس تو اگلی بھی روایت، جناب کافی ساریاں روایتاں۔ ہن اگے حضرت ابو اسحاق کی کہنے نے کانا صحاب عبداللہ کی و صحاب علی لا یرفعون ایدیہم الا فی افتتاح الصلاۃ قال وکیع ثم لا یعودون، کہنے نے جڑے سی نا مولا علی والے، اصحاب علی دا مطلب جڑے سی علی والے، کی بولو علی والے، کہندے علی والے تے جناب رفع یدین نہیں سی کر دی، اتنا بڑا محدث لکھ رہی علی والے تے رفع یدین نہیں سی کر دے جناب۔ پھر جناب حضرت عبداللہ ابن عباس آپ کی فرمانے نے ترفع الایدی فی 7 مواطن، فرمانے نے کہ ہاتھ 7 جگہ تے چکے جانے نے، انہاں چو آپ نے پہلی جگہ فرمائی اذا قام الی الصلاۃ، جدوں بندہ نماز کھڑا ہوئے ادوں، اس تو اگے نہیں، صرف کھڑے ہوندے ہاتھ چکے جان گے۔ ہن آ گئے آخری گل جڑی میں عرض کرن لگا، جڑی حضرت عبداللہ ابن عمر دی میں گل کیتی سی کہ حضرت عبداللہ ابن عمر دی روایتاں پڑھتے نہیں، میں انہوں نے بھی کلیئر کرن لگا۔ حضرت مجاہر کہندے نے ما رأیت ابن عمر یرفع یدیہ الا فی اول ما یفتتح، اے روایت نو یاد کر لیو کیونکہ سب تو زیادہ حضرت عبداللہ ابن عمر دی روایتاں پڑھتے ہیں۔ کہندے نے حضرت مجاہر کہندے نے میں حضرت عبداللہ ابن عمر نو دیکھیا کہ وہ جدوں نماز پڑھتے ہوندے سی وہ صرف اور صرف شروع تو رفع یدین کردے سی، پھر نہیں سی کردے ہوندے۔ تے جدو راوی دا اپنا عمل ہی مخالف چلا جائے نا اپنے دسی ہوئی روایت تے پھر پتہ یہ سمجھا جاندہ کہ وہ عمل منسوخ ہو چکے ہیں، تاں کر کے انہوں نے وہ عمل چھاڑ دیتا تے اے عمل کیتا۔ اے میرے کول کم از کم ایک نہیں، میں صرف اختصار دے پیش نظر چھاڑدا جا رہے ہیں جناب، میرے کو 14 روایتاں ذکر ہوئیاں اس ایک کتاب دے اندر، 14 روایتاں، جیڑا کوئی کہے گا انشاءاللہ میں ساریاں بھی پیش کر دوں گا، 14 روایتاں میں تواڈے سامنے رکھیاں۔ اچھا پھر ہن نچوڑ والی گل دساں تانوں رفع یدین دے والے دے نال، حضرات اگر تسی حدیثاں دا مطالعہ کرو، حدیثاں دا مطالعہ کرو، حدیثاں دے اندر جناب ایک دو نہیں بلکہ کتنے طریقے کار رفع یدین دے آئے نے۔ جناب پہلا طریقہ کار جڑا رفع یدین دے والے دے نال روایتاں دے اندر آیا، شروع والا ایک بس شروع تے رفع یدین کرنا بعد وچ نہ کرنا، یہ روایتاں چ آیا ہوا۔ دوسرا طریقہ کار شروع والا بھی کرنا اور رکوع چ جاندیاں رکوع چ اٹھدیاں بھی کرنا، اے بھی طریقہ روایتاں چ آیا ہوا۔ اچھا تیسرا طریقہ جناب سجدے چ جدو بندہ جاندہ سجدے چ جاندیاں رفع یدین کرنا، یہ بھی حدیثاں چ آیا ہوا۔ تیسرا چوتھا طریقہ ایک سجدے تو اٹھ کے دوسرے سجدے چ جان تو پہلا رفع یدین کرنا، یہ بھی حدیثاں چ آیا ہوا۔
چار طریقے میں تواڈے سامنے بیان کیتے. اور پنجواں طریقہ جناب 2 رکعتاں تو بعد جدو بندہ کھڑا ہوندا 2 رکعتاں تو بعد کھڑا ہونا تیسری رکعت واسطے ادوں بھی رفع یدین آیا ہے. کنے ہو گئے ہیں 5 طریقے. چھٹا طریقہ دونوں سجدیاں تو بعد جدو بندہ کسی بھی رکعت واسطے اٹھے ادو رفع یدین کرنا. یہ بھی حدیثاں چ آیا. کنے طریقے ہو گئے 6 ہو گئے. 7واں طریقہ جناب ہر جتھے جتھے اللہ اکبر کہی نا اتھے اتھے نال نال رفع یدین کری جانا. یہ 7 طریقے حدیثاں چ آئے نے تے اے مولوی ہونی 2 کدوں وے لے کے بیٹھے جی حدیثاں تے عمل کرنا پھر ساریاں تے کرن. جے تسی کہو قاری صاحب یہ کتھوں گلاں میں تانوں ساریاں حدیثاں پیش کراں گا. میں حقیقتاً تانوں کیا میں 7 طریقے دی روایتاں میں پیش کرنا میری ذمہ داری ہے. حدیثاں جو دکھاواں گا 7 دے 7 حدیثاں جے طریقے کار آئے نے. بڑی حیرانی دی گل ہے اپنی من مرضی دا دین لے لیا. ساڈے اہل سنت دے طریقے کار تے آؤ گے تے پھر ہی بچو گے. اسی کہنے منسوخ ہو چکے ہیں. نبی پاک علیہ السلام چھڑ دیتا اسی بھی چھڑ دیتا. ایداں بچو گے وگرنہ باقی حدیثاں کتے جان گیاں پھر باقیاں تے عمل کداں کرو گے.